پہلے پڑھساں نجف میں بسم اللہ، پچھے کرساں کم کوئی ہور اے۔ اللہ جو وی چاہوے کر سکدا اے، اوہدا چلدا سب تے زور اے۔ تے جیہدی کرسی اے عرشاں فرشاں تے، جیہڑا اکھ نہیں لیندا بھور اے۔ اوئے اوہدے حکم سوا نہیں ککھ ہلدا، اوہدے ہتھ اچ ہر دی ڈور اے۔ قرآن اج وی نجف گواہ اے، علی نوں ڈٹھیاں خدا دسیندا اے۔ پویوے جھاتی جے کربلا اچ، معصوم اصغر جیہا دسیندا اے۔ اور نالے غازی عباس ورگا حسین دا او بھرا دسیندا اے۔ جے بھانڈے اپنے چ ایمان ہووے، حسین اج وی صفا دسیندا اے۔ نت ٹھار لویندا اے ہاں اپنا، بس مار کے نعرہ حیدر دا۔ چس امدی اے جدن وی میں ماراں، بس مار کے نعرہ حیدر دا۔ تے توں وی پنجتن پاک دے ناواں چوں ہس مار کے نعرہ حیدر دا۔ او ہے مومن نجف تاں خالق نوں دس مار کے نعرہ حیدر دا۔ اکھیں کدی نہیں سکیاں نت وانگوں، جیویں دل آ اج ہو گئی اے۔ اکھیاں دی خواہش مڑ وی ہے، بھاویں بے شک رج ہو گئی اے۔ تے ہن عادت مڑ مڑ ویکھن دی، گل نجف اے جج ہو گئی اے۔ او مینوں ماں دی زیارت ہو گئی اے، میری گھر اچ حج ہو گئی اے۔ اتھے نویں نویں ویس تے نویاں سنگتاں، اے پاسا ہی جند کر لیندا اے۔ ٹنگ لیندا اے ذہن نوں سولی تے، او دل پیاسا ہی جند کر لیندا اے۔ تے شاہ ہو کے نجف گدا نہ بن، ہتھیں کاسا ہی جند کر لیندا اے۔ او جداں بولیوں پتہ نہیں کے بنسی، تیرا ہاسا ہی جند کر لیندا اے۔ تینوں کیہڑی کیہڑی نجف میں گل دساں، ایس ملخ توں وکھریاں کن اچ، ایس ملخ توں وکھریاں کن اچ ہر حال اے ڈھول دسی پوندا اے، سچا پیار جو ہویا من اچ۔ تے اللہ پاک دی سونہہ اے اج توڑی پیا کوئی نہیں خلل امن اچ۔ راتی روز پکا کے میں وینا، مینوں ڈھول دسیندا اے چن اچ۔ اے تکن جناب دا ہک واری میرے ہاں تے بھمدیا راہنا اے، میرے ہاں تے بھمدیا راہنا اے۔ دل ورگی چیز تے گھر گھت کے او توں بے شک سمدیا راہنا اے۔ تے توں سامنے رہیں یا لک جاویں، ہن سامنے رہیں یا لک جاویں، تیری اودھر کھمدیا راہنا اے۔ او بھاویں اکھیاں نجف کڈھا چھوڑاں، توں نظر تاں امدیا راہنا اے۔